الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال پڑھیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ بندہ پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب انفی دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی یا رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام گنبد خضرا کی ٹھنڈی چھاؤں کو سلام ٹور جانا تماشے والنے میلا بھریا برایا رہ جانے ٹر جانے تماشے والنے میلا بھریا برایا رہ جانے تو تا بلبل ہے کہ اوے پانی دا اکھی ویندیاں ڈہ جانے کتھے بنگلے کتھے اوے ماڑیاں نے کتھے اج دیاں لوگو یاریاں نے جدو موت نے واجاں او ماریاں نے سب دریا درایا رہ جانے تو تا بلبل ہے کہ وہ پانی دا اکھی ویندیاں دے جانے کتھے جنجاں کتھے
او ڈولے نے کتھے گڈیاں کتھے پٹولے نے او ڈولی والے ڈولی نو او لے جانا میل بیٹھا بٹھایا رہ جانے تو تا بلبل ہے کہ او پانی دا اکھی ویندیاں رہ جانے۔ اللہ تبارک و تعالی جل شانہ و امن والہ دی حمد و صلاۃ بعد تعریف و توصیف احمد مجتبی امام الانبیاء سدرہ دراہی اللہ دے ماہی مدینے دے تاجدار دکھیاں دے غمخار حضرت آمنہ دے سونے لال جانے کائنات جانے جہان کائنات وجہ تخلیق کائنات باعث تخلیق کائنات حضور نبی رحمت نور مجسم شفیع بنی آدم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دے عقیدتاں دا چاہتاں دا محبتاں دا درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد دعا ہے خالق کائنات مالک کائنات رازق کائنات مسجود کائنات مختصر ٹائم دے اندر حق تے سچ بیان کرنے دی اور سن سنا کے اساں سارے نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جناب عزت مآب حافظ محمد سرور صاحب اور بھائی محمد صفدر صاحب اللہ کریم انہاں دی والدہ ماجدہ دی بخشش و مغفرت فرمائے۔ اللہ کریم اس مرحومہ نو حضرت سیدہ طیبہ حضرت فاطمہ الزہرا دا پڑوس نصیب فرمائے۔ اللہ کریم انہاں نو صبر عطا فرمائے، صبر دے اُتے جس اجر دا وعدہ فرمایا اللہ کریم اجر عظیم عطا فرمائے۔ بندہ نا چیز نو حکم کیتا کسے تعارف دی محتاج نہیں، اللہ کریم نے بہت عزتاں تو نوازیا۔ ساڈے قابل صد احترام بھائی محمد غلام شبیر ناظم صاحب آپ دے حکم دے مطابق بندہ نا چیز حاضر ہے۔ ثنا خانہ نے بڑی سونی حاضری پیش کیتی، جنہ دی حاضری آئی بڑی سونی حاضری پیش کیتی۔ میں بھی طالب علم ہون دے ناتے چند گلاں گزارشات کرنا چاہنا۔ اللہ کریم مجھ سمیت سارے نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور بالخصوص ساڈے بھائی محمد چاند ساؤنڈ سسٹم والے اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ تساں باپ نے نکابت بھی سنی بڑی سونی ہوئی، ثنا خانی بھی سنی، لیکن آخر تے جڑا بیان ہوندا ہے وہ ساری ایک محفل دا نچوڑ ہوندا ہے۔ تو اس واسطے میں بے سورہ ہاں جو بھی معاملات نے، لیکن گلاں فقط میں اللہ رسول دیاں کرنیاں نے دین دیاں کرنیاں نے۔ تو پڑھن والا یہ نہیں ویکھنا ہوندا بے یار بے سورہ ہے اے دی سر کوئی نہیں، اے صرف ویکھیا کرو کہ اپنی زبان دے وچوں الفاظ کیڑے استعمال پیا کردا ہے۔ تو بڑی توجہ دے نال بالکل اختصار دے نال میں حاضری اپنی پیش کرساں۔ اللہ کریم سچ تے حق بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اور میری واسطے بڑی سعادت دی بات ہے، میں الحمدللہ یہ کدی نہ ویکھیا بون آ شعر پڑھاں تے چوانی چنگی بن جاسی، آ پڑھاں تے بندے راضی ہو جاسن، میرے آلو کوئی بھی نہ راضی ہون، میں تے اللہ دے محبوب نو راضی کرنا۔ تو بھائی غلام شبیر ناظم صاحب میں 10 دن الحمدللہ کوشش ہی ہوندی ہے کہ اگر والدہ محترمہ دا وصال ہوئے ہوئے تے جٹ اس تے گفتگو کر لئی، باپ دا وصال ہوئے ہوئے تے جٹ اس تے گفتگو کر لئی۔ اگر سانو انہاں جگہ تے جتھے سی بیٹھیاں ستھراں تے بہ کے سانو سمجھ نہیں ہونی تے مڑ بھائیا سانو سمجھ کدوں ہونی ہے جی۔ جی میں غلام شبیر ناظم صاحب شعر پڑھیا نا، ڈھکے ٹھڈے کھانے پوندے تانے مینے سانے پوندے، سوچ سمجھ کے بولی بندیا کیتے کول نبھانے پوندے۔ جی سوچ سمجھ کے بولی بندیا کیتے کول نبھانے پوندے۔ تو میں صرف ایک نقطہ ہی دے کے جا رہا، تیرے تے میرے لجپال کریم آقا دی جڑی دستار ہے نا، حضور دی دستار جنوں میرا رب فرما چھڑے ورفعنا لک ذکرک، سونیا اساں تیری خاطر تیرا ذکر بلند کر چھڑیا ہے، تے مڑ کوئی نانے دی دستار نو بچا نہیں سکدا، کیونکہ اللہ ذکر بلند کیتا ہے۔ تے ساڈا محبوب او محبوب ہے جنہ دا نواسہ حسین ہے، جنہ قربانیاں دے کے نانے دے دین دا جھنڈا بلند کیتا ہے۔ دستار
بچی بچائیے، یہ نہیں بکو مولا حسین بچائیے، حضور دی دستار بچی بچائیے۔ مولا حسین فقط قربانیاں دے کے دسیا کہ لوگو مردے مر جایا جے پر پلید دے ہاتھ وچ ہاتھ نہ دے ویا جے۔ بس یہ تھی میں تو کہ ایک اشارہ دے چلیاں، سمجھن والے سمجھن گئے ہوں گے۔ اپنی گفتگو دی طرف ہونا، میرے رب نے قرآن مجید اندر ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، بھائی جان اللہ نے فرمایا اپنے ماں تے پیو دے نال حسن سلوک کیتا کر، اپنے ماں تے باپ دے نال حسن سلوک کیتا کر۔ اے چٹیاں داڑیاں لے بابے بیٹھن، اولاداں لے بیٹھن، انہاں کول پوچھو نا تے ای فقط ای آکھن گے بس سانو کچھ بھی ہوندا ہے ہو جاوے پر ساڈی اولاد نو کچھ نہ ہوے۔ ہر ماں یہی سوچ دیئے مینوں تکلیف آ جائے میرے پتر نو تکلیف نہ ہوئے، ہر باپ ہی سوچ دے مینوں تکلیف آ جائے میرے پتر نو تکلیف نہ ہوئے۔ وہ جدوں ماں تے باپ دی اگر پتراں نال محبت یہ وے، اگر ماں تے باپ دی پیار کوئی دوجا بندہ پیار دے ہی نہیں سکدا، ماں ہوندی ہے وہ بھی جاندی ہے پتر دا دکھ مینوں آ جائے میرے پتر نو کچھ نہ ہوئے۔ باپ فقط وہی یہ بھی ذہن رکھدا ہے مینوں تکلیف آ جائے میرے پتر نو تکلیف نہ ہوئے، میری دھی نو تکلیف نہ ہوئے۔ اگر احباب دی توجہ ہوئے تو جملہ دینا چاہنا، ماں لا پیار کوئی اور بندہ نہیں دے سکدا، باپ والی محبت کوئی اور بندہ نہیں دے سکدا۔ آندے نے سانو تکلیف آ جائے اسی پتر دا رونا برداشت نہیں کر دے، سانو دکھ آ جائے اسی پتر دا دکھ برداشت نہیں کر دے۔ وہ جنہ دا پیار ہی اتنا کمال دے، جنہ دی محبت ہی اتنی انتہا دیئے کہ مڑ ایویں تو نہیں میرے آقا نے فرمایا وہ بندہ مکے تے مدینے چلا جائے او تے کدی لکھ کے کسے کدی نہیں دیتا تیرا حج عمرہ اللہ نے قبول کیتا ہے۔ میرے آقا نے فرمایا گھر دے وچ اگر ماں تے باپ جوندے ہون محبت دیاں نگاہاں نال انہاں دی زیارت کردا رہیا کر، انہاں دا چہرہ تکدا رہیا کر، اللہ تیرے ویکھن دا صدقہ مقبول حج دا ثواب عطا فرما دے۔ اللہ تیرے ویکھن دا صدقہ مقبول حج دا ثواب عطا۔ میں چونکہ میرے بار بار اکھاں دے سامنے گل آ رہی، انہاں دی والدہ ٹری انہاں کولوں پوچھو کہ ہن پتر سدن والا کوئی نہیں رہا، ہن بیٹا سدن والا کوئی نہیں رہا۔ حافظ بلال صاحب میں اگلے دن چنیوٹ گیا، چونکہ میں کوئی خطیب نہیں، کوئی عالم نہیں، میں صرف معاشرے دا درد بیان کردا ہوں، صرف فقط میں یہی دنیا داری دیاں گلاں کردا ہوں۔ میں اگلے دن چنیوٹ گیا تے میں اوتھے ویکھیا ماں دا پیار واقعی سچا پیار ہے۔ میں اپنی انہاں گناہگار اکھاں دے نال ویکھیا، اوتھے ایکسیڈنٹ ہویا، ماں تے پتر دوویں جاندے پیان، انہاں دا ایکسیڈنٹ ہویا۔ جدوں ایکسیڈنٹ ہویا ہن میں اکھاں نال ویکھیا ماں زخمی ہو گئی، ماں لہو لہان ہو گئی، زخمی ہو گئی، پتر بھی ڈگیا پیا ہے۔ ماں نو چوٹاں زیادہ لگیاں، پتر نو تھوڑیاں لگیاں۔ ماں نے اپنی پرواہ نہیں کیتی، ماں مڑ بھی بول کے اپنی تکلیف نہیں ویکھی، یاد یہ میرے پتر نو ویکھو میرا پتر تے بچیا ہے، اپنا درد نہیں ویکھیا، اپنی تکلیف نہیں ویکھی، آندھی یہ میرے پتر نو ویکھیا ہے، میرا پتر تے بچیا ہے نا، اور میرے پتر نو تے کچھ نہیں ہویا۔ ادھن میں ویکھیا بھائی ماں دا پیار سچا پیار ہے، باپ دا پیار سچا پیار ہے، دنیا تے ہور ان دا پیار کوئی نو دیندا جویں دا سچا پیار یا ماں دے سکدی یا پیو دے سکدا، اور کوئی نہیں دے سکدا۔ ایویں تے نہیں جیڑا بندہ ماں تے باپ نو ناراض کرے، ماں تے باپ دی بے ادبی کرے، ماں تے باپ دی گستاخی کرے۔ میرے آقا نے فرمایا صحابہ بندہ خانے کعبے دا طواف کردا کردا مر جائے، وقت دا امام کعبہ جنازہ پڑھا چھڑے، فرمایا جنت البقیع دے اندر دفن کیتا جائے، او جنت تے کی جنت دی خوشبو بھی نہیں سونگ سکدا۔ صحابہ عرض کیتی یا رسول اللہ کیوں؟ میرے آقا نے فرمایا ماں تے باپ دی گستاخی کر کے آ جائے، ماں تے باپ دی بے ادبی کر کے آ جائے، ماں تے باپ دی نافرمانی کر کے آ جائے۔ اٹھاؤ نہ کتاباں اور پڑھو واقعات۔ نا دا عبد الرحمن بن شہران ہے، اس نے 8 حج کیتے، 8 حج، لیکن اللہ 8 دے وچوں ایک حج بھی قبول نہیں کیتا۔ حج کنے کیتے جی؟ سمجھ آ رہی نا سارے کنے حج کیتے نے؟ 8 حج کیتے نے۔ آتا کہ حضور دی حدیث سے میرے آقا نے فرمایا من زار قبری وجبت لہو شفاعتی، جڑا ایک باری میرے مزار دی زیارت کرے او دی شفاعت ہوگی، میں او دی شفاعت کراں گا، سفارش کراں گا۔ لیکن مالک بن دینار فرماندے نے کہ عبد الرحمن بن شہران ایران وچ ہون والا 8 حج کیتے نے پر اللہ قبول کوئی نہیں کیتے۔ کیوں نہیں قبول ہے؟
مالک بن دینار فرماندے نے میں ایک باری مدینے شریف وچ آس اللہ صاحب نو زیارتاں نصیب فرمائے. مالک بن دینار کہندے نے میں مدینے شریف وچ تے میں ستا تے میری آنکھ لگی. جدوں آنکھ لگی نا تے میں کی ویکھیا مینوں خواب آیا اللہ دے دو فرشتے آسمان تو زمین تے آئے. ایک فرشتہ دوجے نو مخاطب ہو کے آکھن لگا اے دس کنے حاجی حج واسطے آئے. اس تعداد دسی 2.5 لاکھ یا 3 لاکھ. وہ فرشتہ دوجے نو کہن لگا ساریاں دا حج قبول ہے. وہ آکھن لگا ساریاں دا حج قبول ہے پر ایک ایسا بدبخت انسان ہے جیدہ حج اللہ قبول نہیں کیتا. مالک بن دینار کہندے نے میں ویکھیا اٹھیا میں بڑا پریشان میں بڑا گھبرایا ہویا. وہ کیڑا بندہ ہے جیڑا حج کرن آیا لیکن اللہ حج قبول نہیں کیتا. انہاں جملیاں نو دل لے جگہ دیا جے تے پھر سمجھیا جے کہ ماں تے باپ دی محبت کیے جنہاں دے جوندے ہے انہاں کولوں معافیاں منگیا کر. اگر چاہنا ہے میری زندگی تے بھی مینوں عزت ملن تے ماں تے باپ دا حیا کریا کر. میرا مالک دنیا تے بھی عزت عطا فرمائے گا قبر و شر وچ بھی عزت عطا. مالک بن دینار کہندے نے میں اٹھیا میں ویکھیا او کیڑا بدبخت انسان ہے کہ جدا حج اللہ نے قبول ہی نہیں کیتا. اللہ دی بارگاہ وچ تاراں جوڑیاں تاراں رلائیاں عرض کیتی مولا تو بے نیاز ہے اسی نیاز منداں تو دین والا اسی لین والا. او مولا کیڑا بدبخت انسان ہے کہ جدا حج اللہ قبول ہی نہیں کیتا. مالک بن دینار کہندے میں اتنی گل کر کے میری موڑ اکھ لگی تے میں خواب وچ ویکھیا اللہ دے دو فرشتے موڑ آ گئے. ایک دوجے نو آدھا کتنے حج کرنا ہے دوجے آکھے اتنی تعداد ہے. وہ فرشتہ آکھن لگا ساریاں دا حج قبول ہے. دوجا فرشتہ آدھا نہیں ساریاں دا حج قبول ہے ایک وچ بندہ جدا حج قبول نہیں. وہ صرف ایک حج نہیں کیتا اور نامہ حج نامہ کرن آیا ہے پر ایک بھی حج قبول نہیں ہویا. اس ویلے وہ آدھا ہے فرشتہ دوجے نو آدھا بہت نشانی کے وہ کیڑا بندہ جدا حج قبول کوئی نہیں ہویا. وہ دوجا فرشتہ آکھن لگا ایران تو آیا ہے وہ دا سجا بازو کٹے ہو جائے سجا بازو دا کٹے ہو جائے ایران تو آیا ہے. ایک دن اندر ہوندہ ہے کہ مالک بن دینار عبد الرحمن بن شرام دا نام ہوندہ ہے. دوسرے دن اندر ہوندہ ہے عبد الرحمن بخلوی او دا نام ہوندہ ہے. لیکن دوہاں چو جیڑا بھی ہوئے پر 8 حج کیتن قبول کوئی نہیں ہوئے. وہ فرشتہ آکھنے لگا ایک ایسا انسان ہے قد دا لمبا ہے سجا بازو دا کٹے ہو جائے تیران دا مکے وچ آئے ہو جائے 8 حج کیتن کوئی بھی قبول نہیں ہویا. اتنی گال کر کے مالک بن دینار آدھن مینوں جا کوئی فرشتے غیب. میں اٹھیا اور نال دے ساتھی میرے آگے انہاں کہ چل چلیے واپس دا ویزا لگ گیا ہے. اس آکھیا تسی جاؤ ایک بندہ ایسا ہے میں وہ ویکھنا جدا حج قبول کوئی نہیں. وہ نال دے آکھن لگے اتنی تعداد ہے تو تساں کی کرنا ہے. اس ویلے مالک بن دینار فرمان لگے ایک جو ایسا بندہ جدا حج قبول کوئی نہیں پتہ نہیں میں ہی کیوں نہ ہوں پتہ نہیں میں ہی کیوں نہ ہوں. مالک بن دینار کہندے نے میں مدینے وچ نکلیا مڑ واپس مکے. جدوں مکے گیا نا ڈھیر سارا راشا تے میں کی ویکھیا قد دا لمبا مینوں دسیا. میں او دے کول چلدا گیا اون میں کہ بھائیا بازو بھی کھانا. جدوں چادر چاہیے اس تے میں ویکھیا دا سجا بازو کٹے ہویا. میں اس دا نام پوچھا میں کہ تیرا نام کی. اس آکھیا میرا نام عبد الرحمن بن شران ہے. کتھوں آیا؟ اس آکھیا میں ایران تو آیا. اس آکھیا تیرا بازو سجا کیوں کٹے ہویا؟ تو کیسا بدبخت انسان ہے کہ جڑا نامہ حج کرن آیا اللہ ایک بھی حج قبول نہیں کیتا وجہ کیجئے. اس ویلے عبد الرحمن بن شران کہندے نے میں گل سنی تے میری آنکھاں وچ آنسو آ گئے. او جدا بازو کٹے ہو جا اوے ماں تے باپ دی بے ادبی کرن والے سنو. عبد الرحمن بن شران کہندے نے بھائی میں آیا ایران تو ہاں میں تینوں دسا میرا حج قبول کیوں نہیں ہو رہا. میرے باپ دا وصال ہو گیا. جدو وصال ہویا تے میری یاری لفنگیاں نال لگ گئی میری یاری شرابیاں نال لگ گئی. وہ یار بنانے ہے تے انج دے بنا جنہاں نو ویکھیاں خدا دی قسم پتہ لگے بھئی یار چنگے نے. یار انج دے بنا جویں جے مصطفیٰ دے یار ہے. یار شرابی تے کبابی نہ بنا. یار بنانے نہیں تے قرآن دے قاری بنایا کر. یار بنانے نہیں تے جناب نمازی یار بنایا کر. جنہ دے لڑ لگیاں پتہ لگے بھئی اے بھی نمازی ہے تے یاری لگی ہے تے میں بھی نمازی بن گیا. یار چنگے بنایا کر. اس ویلے عبد الرحمن بن شران کہندے نے میرے باپ دا وصال ہو گیا میری یاری شرابیاں دے نال لگ گئی. جدو شرابیاں دے نال میری یاری لگی نا تے میں واپس آیا روزیاں دے دیہاڑے آن رمضان شریف دا مہینہ جڑا موڑ اگوں آ رہا ہے. اللہ حیا کرن دی توفیق عطا فرمائے. مالک بن عبد الرحمن بن شران آندے میں روزیاں وچ پیچھے گھر آیا نا تے میں شراب وچ دھوت ہویا. میں شراب بہت ڈھیر ساری پیتی ہوئی تے میں آ کے اپنی بہن نو آکھیا میں کہ بہنے مینوں بھوک بڑی لگی ہوئی تے مینوں کھانا دے. ناظم صاحب جدن میں بہن نو ایک گل کیتی نا تے اس آکھیا میں کھانا نہیں دینا او ماں کولوں جا کے کھانا لے میں کھانا کوئی نہیں دینا.
مال عبد الرحمن بن شران آدھے جدو بہن میں کھانے تو جواب دیتا نا تو میں ماں گیا تو ماں میری مسلح تے بیٹھی ہوئی ہے ماں میری مسلح تے بیٹھی ہے میں ادو گیا میں آکھیا اماں کھانا چاہیے ہے ماں میری مکھ موڑ لیا میں دوجے پاس ہو جا اماں کھانا چاہیے ہے ماں نے مکھ موڑ لیا میں آکھیا اماں کھانا کیوں نہیں دین دی اس آکھیا بڑ وقتہ رمضان شریف دے مہینے چ نوجوان ہو کے کھانا منگدا ہے شرم نو ہوندی ماں آکھن لگی پترا جے تینوں کھانا دے چھڑیا تے قیامت والی دیوار مصطفیٰ دی شہزادی سیدہ زہرا نو کیڑا منہ وکھاواں گی یا رسول اللہ یا اون جس ویلے سنو حضرات سنو توجہ رکھو ہر جملے تے توجہ پھر جملہ سمجھے چاہنا ہے عبد الرحمن بن شران ہے جدن ماں میری کھانے تو انکار کیتا نا میں نشے دی حالت چاس میں ماں نو تھپڑ ماریا جدو ماں نو میں تھپڑ ماریا نا تے جدو ماں نو میں تھپڑ ماریا تے ماں نو ایڈا ڈاڈا تھپڑ لگا ماں دی جا کے سوچ گئی تے ماں نے اتے اپنا ہاتھ چ رکھیا تے آدھی پترا ماما نو اے مان ہوندے نے کہ ساڈی اولاد جوان ہو سی تے ساڈے جناب ڈگیاں دا سہارا بن سی تے روندیاں نو چپ کرا سی پترا جی تیرے تے امید نہیں کہ تو کھانا منگیا تے میں نہ دیندی تو مینوں تھپڑ ماردا اس ویلے مالک بن شران کہندے نے عبد الرحمن بن شران جدن شام دا ٹائم ہویا نا تے میں نشہ میرا شراب دا لتھا تے میں ویکھیا میری ماں نے گیبا بد ہویا اج نو پٹی یاد دین تے میں آکھیا اماں کی ہوئی اودوں ماں دی اکھاں وچوں آنسو آ گئے کہندی ہے پترا مار کے پوچھنا ہے کی ہو جائی تھپڑ مار کے پوچھنا ہے کی ہو جائی آکھن لگا اماں مینوں معاف کر دے جتھے پیار ہوئے اتھے دا وہ اتھے پھر ناراضگی بھی بن دیئے ماں دیئے پترا میں تینوں معاف نہیں کرنا عبد الرحمن بن شران کہندے نے میں ذہن دے اندر خیال کیتا جیڑا ہاتھ میری ماں تے اٹھے ہوئے وہ ہاتھ میں کدی جسم دے نال رکھ نہیں سکدا وہ ہاتھ میں کدی جسم دے نال لگنا گوارا نہیں کردا عبد الرحمن بن شران دن میں گیا میں ہتھیار لے کے اس ہاتھ نو نالو کٹ چھڑیا جدوں کٹیا ماں معاف نہ کیتا موڑ میں ذہن وچ خیال کیتا ماں معاف نہیں کردی تے کی ہویا اللہ دے گھر چلا جاواں چلو اوتھے معافی مل جائے مصطفیٰ دے روزے تے چلا جاواں چلو اوتھے معافی مل جائے اج جیڑا بندہ ہے نا ماں تے باپ ناراض ہون اللہ تے اللہ دا محبوب راضی ہو جان گے قطع نے گل کوئی نو بڑنی اگر آنا ہے اللہ تے اللہ دا محبوب میرے تے راضی ہو جان ماں تے باپ نو راضی رکھیا کر اللہ بھی راضی ہو جائے گا مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا عبد الرحمن بن شران کہندے نے میں ذہن وچ خیال کیتا ماں معاف نہیں پکر دی تے میں ہن جاننا اللہ دے گھر اوتھے جا کے معافی منگدا ایک حج بھی کیتا قبول کوئی نہیں ہویا دوجا بھی کیتا قبول کوئی نہیں ہویا 8 حج کیتے ایک بھی قبول نہیں ہویا پتہ لگا بندہ گستاخی کر کے اوتھے بھی چلا جائے سائیں دودکار چھڑ دین حج قبول نہیں ہوندے عمرے قبول نہیں ہوندے زیارتاں قبول نہیں ہوندیاں ہجر اسود دے بوسے قبول نہیں ہوندے طواف کعبہ قبول نہیں ہوندا صفا تے مروہ دیاں دوڑاں قبول نہیں ہوندیاں عبد الرحمن بن شران کہندے نے مالک بن دینار نو میں ہن آ گیا 8 حج کیتے کوئی بھی قبول نہیں ہویا مالک بن دینار آدن ہن تیری صلح کراواں ماں نال آئے ہائے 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 ہن تیری صلح کراواں ماں نال آکھن لگے جی صلح کرا چھڈو جے ماں صلح کر لی تے رب بھی صلح کر لوے گا ماں صلح کر لی تے مدینے والا مصطفیٰ بھی راضی ہو جائے گا مالک بن دینار آدن تیری ماں کتھے وے آکھن لگا مکے دے سامنے او جڑے خیمے لگے ہوئے نا میری ماں ہمسایاں دے نال آئیے حج کرن او سامنے خیمے تے میں تے اندر جانا بھی گوارا نہیں پیا کردا متے ماں موڑ ناراض نہ ہو جائے ماں معافی نہیں پی دیندی میں خیمے میں جانا بھی گوارا نہیں کردا مالک بن دینار آدن انج کر تو میں رل کے جانے ہاں ماں دے خیمے دے بار بار کھلو جاویں میں اندر جانا کوئی حساب کتاب بنیا تے مرتین ساتھ لئی ساں میری یار خواہش ہے میں تہاڈی صلح کرا چھڈنا اج او چنگے بندے بڑے گھٹ لبدے دو بندے لڑدے پین تے تریا بندہ بیڑیاں متاں دین والا ہوندا تریا بندہ نیٹ تے چڑھن والا ہوندا فلانے نو بڑا ماریا اوے کمینیاں جڑیاں لڑائیاں پہ لڑی نے انہاں وچ صلح کرا کے ویکھ اللہ بھی راضی اللہ دا محبوب بھی راضی کرانے والے بندے بہت گھٹ مل دین چنگے بندے بہت گھٹ مل دین شیطانی ذہن رکھن والے بندے ہر جا تے لبسن وہ مالک بن دینار دین تو ماں دے خیمے دے باہر کھلو تے میں اندر جانا
عبد الرحمن بن شران کہتے ہیں میں ماں دے خیمے دے باہر کھلوتا، مالک بن دینار اندر گئے، کی ویکھیا اماں جی نالے آپ پٹی لگی ہوئی ہے سجی آکھتے اللہ دا قرآن سامنے میں تے قرآن دیاں تلاوتاں پہ کر دیئے، قرآن دا ذکر پہ کر دیئے، قرآن نو پڑھ دیئے پہ۔ مالک بن دینار جڑے ویلے خیمے دے اندر گئے نا آکھن لگے اماں جی سلام ہوئے، جواب آیا پتر وعلیکم السلام۔ اماں جی آکھتے کی ہو جائے اے جملہ جنہوں سمجھ نہ آیا میں ساری تقریر تے دکھ لگے گا۔ مالک بن دینار ماں اس بڑی مائی دی نا آنکھ دوتے پٹی ویکھی تے آکھن لگے اماں جی آنکھ تے کی ہو جائے، او دو ماں دی آنکھ میں آنسو آ گئے۔ اے نہیں آکھیا پترا مینوں پتر مارے ہے، اے آکھیا پترا ویسے چوٹ لگی ہے، آئے ہائے ہائے او ماں ہوندی ہے جڑی اج بھی پتر دے ایپاں تے پڑھدے پاندی ہے۔ اے نہیں آکھیا مینوں میرے پتر نے تھپڑ مارے ہے، پتر نے کھانے دی وجہ تو مارے ہے، بلکہ آتی ہے پترا بس کوئی ایویں چوٹ لگی ہے۔ اس ویلے مالک بن دینار آدن اماں میں نو پتا تے سارا لگ گیا ہے، اماں جھوٹ نہ بول۔ آکھن لگی پترا کی کراں ہن میں اپنے پتر دی بدنامی کر دی چنگی تے نہ لگ دی، ہن میں اپنے پتر دا نام لیندی چنگی تے نہیں نہ لگ دی، پتر نے مینوں ماریا ہے، او پتر باویں ماریا تے کی ہے تے پتر ہی نہ ہے تے ماں جائے ہی نہ۔ مالک بن دینار آکھن لگے اماں مڑ جے تینوں او دے نال اتنا پیار ہے تے مڑ اونوں معاف نہیں کر دی، جدوں پتر دا نام لینا گوارا نہیں پہ کر دی تو مڑ پتر نو معاف نہیں پہ کر دی۔ آکھن لگی میں کیویں معاف کراں، ماواں نو پتراں تے بڑے مان ہوندے نے، ماپیاں نو پتراں تے بڑے مان ہوندے نے، مینوں پتر ماریا ہے میں کیویں معاف کراں۔ اس ویلے مالک بن دینار جڑا جملہ بولیا نا آکھن لگا اماں تے تو پتر روٹی منگی یا رمضان شریف وچ تے تو آکھیا جے اگر تینوں روٹی دیواں تے میں قیامت والی دیوار سیدہ زہرا دے سامنے کیڑا منہ وکھاواں گی، اماں ہاتھ پہ بندا اس نبی دی نواسی دا نام پتر نو معافی دے دے، اس محبوب دی نواسی دا صدقہ پتر نو معافی دے دے۔ آکھن لگی پترا اور تو کوئی گل کرے آتے نہ مننا اے دے سامنے ساڑی جان بھی قربان، ساڑا سر جھک گیا میرا پتر کتھے وے۔ مالک بن دینار جدو صدیا نا آکھن لگی عبد الرحمن بن شران اندر آ جا۔ جدو عبد الرحمن بن شران اندر آیا ماں نے مکھ نہیں موڑیا، ماں نے سینے نہ لایا، آندھیے پترا جدن دا آکھا تو وہ لے رہے ہیں، نہ میں پانی پیتا ہے نہ میں کھانا کھاتا ہے، میں سوچتی رہی ہوں پتہ نہیں میرا پتر کیڑے حال چوے گا، میں سوچتی رہی ہوں پتہ نہیں میرا پتر کیڑے مشکل وقت دا سامنا کر رہے ہوئے گا، تے پترا تو میرے سامنے آیا ہے، ماں دا کلیجہ ٹھرے ہے۔ پترا ماں نے اپنے پتر دا چہرہ ویکھیا ہے، ماں دا چہرہ ویکھیا ہے، پتر دا چہرہ تکیا ہے، ماں دا سینہ ٹھر گیا ہے۔ پترا میں تنوں معاف کر دیتا، جڑے ویلے ماں نے اتنے الفاظ آکھے غیبی آواز عبد الرحمن اپنے مقدرہ تے مان کر ماں نے معاف کیتا ہے۔ اللہ نے تیرے پچھلے حج بھی قبول چکیتے نہیں، آوی حج اللہ قبول کر چھڑیا۔ اللہ اکبر حضرات، میرے رب نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا اپنے ماں تے باپ دے نال حسن سلوک کریا کر، اپنے ماں تے باپ دے نال اچھے اخلاق رکھیا کر، حسن سلوک رکھیا کر۔ جڑے بندے انہاں کول پوچھو جنہاں دیاں ماواں ٹر جاندیاں نے، انہاں کول پوچھو جنہاں دے ماپے اکھاں تو ولے ہو جاندے نے، بندے جوندیاں دی قدر نہیں کردے، جوندیاں باپ ایک واری چا بلا لوے، باپ تا دوجی واری جواب دینا میں گوارا نہیں کردا، ماں ایک واری چا پوچھے پترا کتھے گیا سے، مینوں تیرے بغیر اندر نہیں آئی، میرا پتر لیٹ ہو گیا ہے کیوں نہیں آیا؟ پتر بول کے آندا ہے اماں بار بار نہ پوچھ دی رہی کر، میں اپنے یاراں دے نال گیا سی، اماں تو نہ بار بار پوچھیا کر۔ دوجی واری ماں ڈردیاں نہیں پوچھ دی، میرا پتر مینوں جھڑکا نہ مار لوے، میرا پتر مینوں مار نہ لوے، میرا پتر میرے منہ تے بول نہ لوے۔ اوے لوگو ماں جُندی ہوے پوچھ لوے، اس بات نو غنیمت سمجھیا کر، شکر ہے مینوں کوئی یاد کرن والا تے ہے نا، میریاں کوئی راواں تے ویکھن والا ہے نا، میرے بوئے تے کوئی انتظار کرن والا تے ہے نا، جنہاں دے مر جان پھر کائنات والے انتظار ختم ہو جاندے نے، اڈیکاں مک جاندیاں نے، کائنات والے انتظار ختم ہو جاندے نے۔ پھر جدوں ماواں مر جان جڑے ہسدے نے پھر رونا شروع کر دیندے نے، جنہاں دے ماپیاں دے جنازے اٹھ جان جڑے ہسدے ہون پھر رونا شروع کر دیندے نے۔ عارفاں دے سلطان سلطان العارفین
حضرت پیر باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے قلم اٹھایا تے بڑی کمال دی گل کی تھی. آپ کی فرماندے نے حسن دے کے اور رون لے ہوئی تے تینوں دتا کسے دلاسا ہو عمر بندے دی انجی وہانی تے جویں پانی وچ پتاسا تے سوڑی سامی اوے گدے سٹے سنے تے جتھے پرت نہ سکسے پاسا ہو مالک تے تو لکھا منگی سی باہو تے رتی گٹنا ماسا ہو آخری بات کر کے اجازت چاہواں میرے حضور دا غلام حضور دا صحابی ہے بھائی ناظم صاحب جتنا دا نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کائنات اسنانو جان دیئے کائنات اسناتو واقفیت رکھ دیئے میرے حضور دا صحابی ہے میرے حضور دا غلام ہے جنہ دا نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی کچہری وچ بیٹھن والے حضور دی عدالت وچ بیٹھن والے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا زیارت کرنے والے حضور دا چہرہ مبارک تکنے والے ماں نے آقا دا کلمہ کوئی نہیں پڑھیا ابو ہریرہ دی ماں نے حضور دا کلمہ کوئی نہیں پڑھیا اسلام وچ داخل نہیں ہویاں ابو ہریرہ کہندے نے سونےاں جدو میں تواڈی زیارت کر کے اپنی ماں دے کول جانا وا مینوں ماں کہندی ہے پترا کدوں ہو کے آ رہے ہو میں عرض کرنا ماں حضور دے کول گیا سی مصطفیٰ دے کول گیا سی نالے ماں مینوں گالاں کڑ دی ہے نالے تہاڈی بے ادبی کر دی ہے نالے مینوں گالاں کڑ دی ہے نالے تہاڈی شان دی گستاخی کر دی ہے نالے تہاڈی نافرمانی کر دی ہے سونےاں میری ذات دی خیر ہے تہاڈی ذات دے بارے گل کرے میرے کولو گوارا نہیں ہوندا تہاڈی ذات دے بارے کوئی گل کرے سونیا میرے کولو برداشت نہیں ہوندا کملی والیا مہربانی فرماؤ اپنی ذات دی گل تے برداشت کر سکنا وا لیکن تہاڈی ذات دیاں گلاں برداشت نہیں کر سکدا سن ماں تے باپ دی شان سن ماں تے باپ دی شان ماں باویں کلمہ نہ وی پڑھے ماں باویں دار اسلام وچ نہ وی ہوے ماں باویں کافرہ بھی ہوے ابو ہریرہ کہندے نے سونیا میری ماں کافرہ ہے جدوں تہاڈا نام سن دیے تہاڈی ذات دے بارے غلط گلاں کر دیے میرے آقا نے جدوں گل سنی ہے میرے آقا مسکرا پے فرمایا ابو ہریرہ کچھ نہ آکھی منہ تے جواب نہ دیویں بھاویں مینوں وی گلاں کر دیے خیر پر رشتے وچ ماں تے لگ دیے بھاویں کافر آویے اگر مینوں میں گالاں کڑ دیے خیر جواب نہ دیویں بھاویں کافر آویے لیکن ماں تے ہے نا لوگوں پتہ چلیا ماں بھاویں کافر آوی ہوے مصطفیٰ حیا کر دینے میرے آقا احترام کر دینے او جدوں حضور کافراں دیاں ماواں دا اتنا حیا کر دینے
اپنی ماں دا کتنا حیا کر رہے ہونگے حضور دسنا چاہندے نے ماں بھاویں کافرہ بھی ہووے لیکن پتر منہ تے جواب نہ دے وے پتر منہ تے کدی ولدا نہ دے وے پتر کدی منہ دے اونے ماں دے سامنے او دی گستاخی تے بے ادبی نہ کرے حضرات آؤ ابو ہریرہ عرض کردے نے سونیا پھر کی کراں میرے آقا نے فرمایا ابو ہریرہ ایک واری ٹھہر جا ابو ہریرہ ایک واری ٹھہر جا وقت گزردا جا رہا ہے ابو ہریرہ جہندے نے ماں دے بوئے تے ماں پوچھ دیئے پترا کی دعائیں عرض کیتی اما حضور دی کچھیری وچوں آ رہے آما حضور دے چہرے دی زیارت کر کے آ رہے آما ماں نالے گانا کر دیئے نالے آدیئے پترا میرا چڑھا کیوں کرنا ہے لوگوں وقت گزردا گیا ہے ٹائم گزردا جا رہا ہے ابو ہریرہ پھر میرے آقا دی بارگاہ وچ عرض کیتی سونیا ہن برداشت نہیں ہوندا ہن گلاں گوارا نہیں ہوندیاں سونیا مہربانی فرماؤ جویں میرے تے کرم کیتا جے ایویں میری ماں تے بھی کرم ہو جائے جویں میرے تے فضل کیتا جے ایویں میری ماں تے بھی فضل ہو جائے ابو ہریرہ کہندے نے جدوں حضور نال میں اتنی گل کیتی ہے میرے آقا نے اپنے ہتھاں نوں آسماناں دی طرف بلند کیتا ہے جڑے ویلے آسماناں دی طرف بلند کیتا ہے سرکار ہاتھ اٹھا کے پھر اپنی ید اللہ والے ہتھاں نوں تھلے کیتا ہے فرمایا جا ابو ہریرہ کرم ہو گیا ہے جا ابو ہریرہ کرم ہو گیا ہے ابو ہریرہ باہر آ گئے ابو ہریرہ نے دوڑنا شروع کر دیتا ہے بھجنا شروع کر دیتا ہے نسنا شروع کر دیتا ہے لوگ کی پوچھ دینے ابو ہریرہ خیر اتنا کیوں پیانس کے جانے اتنا دوڑ دا جا رہے ہیں وجہ کیے ابو ہریرہ بول کے آندے نے اوے لوگو آج میں دوڑ کے داں جا رہا ماں میں ویکھنا چاہنا ماں ابو ہریرہ پہلے پہنچ دائے یا مصطفیٰ دی دعا پہلے پہنچ دیئے میں ویکھنا چاہنا ماں ابو ہریرہ پہلے پہنچ دائے یا ماں دی دعا ابو ہریرہ پہلے پہنچ دائے یا مدینے حالیاں دی دعا پہلے پہنچ دیئے یا حضور دی دعا پہلے پہنچ دیئے کائنات آلیو ابو ہریرہ کہندے نے میں جھکدا جھکدا اپنے بوئے تے آ گیا جیڑی ماں اگے گالاں کڑ دیا ہے میں آ کے بوئے تے دستک دیتی ہے جدوں بوئے تے دستک دیتی ہے آواز آئی ابو ہریرہ آ گیا ہے جی اماں جی آ گیا ماں ابو ہریرہ کتھے گیا سے عرض کیتی اماں حضور دے کولوں آیا ماں کہندی یہ پترا ٹھہر جا مینوں پہلے غسل کر لین دے مینوں نویں کپڑے پا لین دے میں او اکھاں ویکھڑیاں نے جڑیاں محبوب دا دیدار کر کے آئیاں میں او اکھاں ویکھڑیاں نے جڑیاں محبوب دا دیدار کر کے آئیاں نے جڑیاں محبوب دا دیدار کر کے آئیاں نے ابو ہریرہ کہندے نے ٹھیک ہے ابو ہریرہ کہندے نے میں بڑا حیران ہویا مصطفیٰ نے صرف ہاتھ اٹھائے نے جملے سنیا جے حضور نے صرف ہاتھ اٹھائے نے لیکن میں سنیا کوئی نہیں سرکار نے کی فرمایا حضرت صاحب ابو ہریرہ کہندے نے میں بوئے تے آیا ماں کہندی ہے پترا تھوڑا انتظار کر ماں نہا دھو کے غسل کر کے نویں کپڑے پا کے جڑے ویلے آئی ہے آ کے بوا کھولن لگی ہے بوا کھولن لگی ہے ماں کہندی ہے ابو ہریرہ بوا میں کھولنی ہاں پر میری ایک شرط ہے بوا میں تاں کھولنا ہے ناظم صاحب میری ایک شرط ہے پتر کہن لگا اماں جی کیڑی شرط ہے ماں کہندی ہے پترا بوا میں تاں کھولنا ہے پہلے میرے نال وعدہ کر مینوں بھی نبی پاک دے کول لے جائے گا پہلے میرے نال وعدہ کر مینوں محبوب دے کو لے کے جائے گا پہلے میرے نال وعدہ کر مینوں محبوب دے کو لے کے جائے گا ابو ہریرہ عرض کر دینے اماں وجہ کی ہے اگے تو گالا کر دیا ہے اگے میرے خلاف بھی گلاں کرنی ہے نبی پاک دی ذات بھی نافرمانیاں کر دیا ہے گالاں کر دیا ہے مندہ بول دیا ہے اج وجہ کی ہے تے ماں پتہ بول کے کی آندی ہے سفنے دے وچے او مینوں ماہی
ملیا تے میں گل وچ پا لیاں باواں او ڈردی ماری میں اکھ نہ کھولا او کتے پھر وچھڑے نہ جاواں او ڈردی ماری میں اکھ نہ کھولا کتے پھر وچھڑے نہ جاواں جڑ ویلے ابو ہریرہ کہندے نے ٹھیک ہے اماں میں وعدہ کرنا وا دروازہ کھول میں تینوں حضور دے کول لے کے جاواں گا بس ہی جملیاں تے تقریر مکان لگا وا آخری بات کر کے یاد چاواں گا حضرت ابو ہریرہ دے کہن تے ماں نے بوا کھولے آئے جدوں ماں نے بوا کھولے آئے ماں بوا کھول کے پتر نو سینے نال آیا ماں کہندی ہے پترا ایک واری ٹھہر جا تو میرے نال وعدہ کیتا ہے میں حضور دے کول لے کے جاواں گا سرکار دی بارگاہ وچ لے کے جاواں گا ماں نے دو چادراں لے لیاں نے توجہ ذرا ماں نے دو چادراں لے لیاں نے ایک چادر ماں نے اپنے سر تے کیتی ہے دوجی چادر ابو ہریرہ نو دتی ہے ابو ہریرہ کہندے نے اماں دوجی چادر نو کی کرا ہر غیرت مند مسلمان دی توجہ ہوئے ابو ہریرہ کہندے نے اماں اس دوجی چادر نو میں کی کرا ماں کہندی ہے پترا اس چادر دا پٹکا بنا کے پکڑ کے حضور دی بارگاہ وچ لے جا میں تیرے محبوب دیاں گستاخیاں کرنی رہیاں میں تیرے محبوب دی مجرمہ میں تیرے محبوب دی ملزمہ میں گندا تے مندہ بول دی رہیاں وے پترا میں نو پٹکا پا کے لے جا ماں نے جدوں اتنی گل کی دیئے ابو ہریرہ کہندے نے اماں اگر میں تینوں پٹکا پا کے لے گیا جڑے ویکھن گے اوہی آکھن گے یار ویکھو تا صحیح کلمہ حضور دا پڑھیا ہے ماں نو پٹکا پا کے لئی جاندا ہے کلمہ حضور دا پڑھیا ہے